جیہڑا نا لین چلے آں قربانی دا جانور، تے نال میرے ویر نیں آصف، تے ایہہ وی جے میرے نال ای چلے نیں، تے تسی ساڈے نال رہیا جے، جیہڑا وی جانور لواں گے تہانوں وی دکھاواں گے۔ بھائی، انج تے نئیں ماری دا جانوراں نوں۔ ٹھا، اک منٹ کھلو یار۔ اک منٹ یار، اک منٹ، ایہہ بی بی چوکھیاں گلاں کردی۔ ٹھا ہاں بھلا۔ چل بھاجی اٹھ۔ میں لگدا آرام کرن دیا۔ ہیلو۔ ٹھیک اے، ٹھیک اے۔ ویکھ لو۔ ہیلو۔ ویکھ لو۔ ہاں جی، ویکھ لینے۔ ہاں جی۔ بھائی، جانور جیہڑا اے نا، چنگا ایتکاں لے کے آئے۔ بھائی، میں آپ ریٹ کرنا اے، تسی نہ بولیا، تسی بڑا مہنگا لیندے او۔ اسی مہنگا کی لینا، تساں بیبیاں لیکھا بحث شروع کر دینی، میں آپ ریٹ کراں گا۔ اک منٹ کھلو جاؤ۔ بسم اللہ الرحمن الرحیم جی، السلام علیکم جی، میں عذرا عمران، تے کی حال چال اے تہاڈے؟ امید کرنے تسی سارے خیریت نال ہووو گے۔ اچھا جی، ماشاءاللہ، اج جیہڑا نا اسی جیہڑا نا لین چلے آں قربانی دا جانور، تے نال میرے ویر نیں آصف، تے ایہہ وی جے میرے نال ای چلے نیں، تے تسی ساڈے نال رہیا جے، جیہڑا وی جانور لواں گے تہانوں وی دکھاواں گے۔ بھائی آصف، میں تہانوں بار بار کہنی پئی آں، اوتھے جا کے زیادہ ریٹ نہ دس دیا جے ہن۔ چلو ویکھ لینے آں جی کیویں کرنا اے۔ ہیرا بھائی۔ ہاں جی۔ یار بہہ رہ آرام نال، آخری دن اے اج، سویرے عید اے۔ آہ کیہڑے چکراں توں مینوں پاتا، میں کدی وچھے نئیں لیونے۔ عاطف یار، کی اے؟ او بھاجی، میں تے صبح گڈی والا جاندا پیا سی، تہانوں آکھیا سی جان چھڈائیے۔ نئیں رکھی دا جانور، جد ریٹ لگ جائے نا، اوہنوں نئیں رکھنا چاہیدا۔ یار صحیح او تسی۔ بھائی، ایتھے ای ویکھ۔ اوئے وے، باہر کون آیا یار؟ باہر۔ چلو تسی۔ بھائی آصف، ایہہ گھٹ بولیا جے، ٹھیک؟ چلو۔ ہاں، اک چنگا جانور۔ سارے وک جان گے۔ وعلیکم السلام۔ چلو ٹھیک۔ بند کر، بند کر۔ بھاجی، تسی ایتھے لڑن ڈئے او، اودھر گاہک آ گئے نیں۔ ہاں۔ پانی بعد تے یار، پھڑ یار، آؤ، آ جاؤ، آ جاؤ۔ ایدھر ویکھو ہاں۔ آ ہیرا بھائی، آؤ ذرا، تہاں گل کرنی ذرا۔ وعلیکم السلام، کی حال بھائی؟ کی حال اے؟ تے ٹھیک اے؟ ٹھیک اے۔ ہاں جی، ہور؟ ہاں جی، آؤ۔ بھیا، ویہڑا ویچنا سی رکھیا اج؟ ہاں جی۔ ہاں جی، ویچنا سی رکھیا۔ ویچنا جی۔ کی نام بھائی تہاڈا؟ میرا ناں ہیرا ملک جی۔ تے آہ جیہڑے تہاڈے نال کھلوتے نیں؟ نئیں، ناں ساڈا تساں پچھ کے یار، نہ تساں ڈومیسائل پانا تساں۔ بھائی جان، او گل بات بھائی، بڑے آوازدار ہوئے۔ ناں دا پتہ ہونا چاہیدا۔ اچھا، میرا ناں عمران، عمران مانگٹ، ٹھیک اے۔ تے عاطف بھائی نیں تے ہیرا بھائی نیں۔ ٹھیک اے۔ ویکھو ذرا جانور ویکھو تسی۔ جانور آندے او تے ایہدا وی دس دینے آں۔ گولو ناں جے ایہدا۔ بھائی، ایہدے دند چیک کرو ذرا۔ ایہدے دند کی، تسی کوئی ڈینٹسٹ او؟ ایہہ بکی دند۔ جانور جانور اے، اپنے بھائی، دند ویکھ کے لے لینے جے۔ نئیں، نئیں، ویچنے نیں، ویچنے نیں۔ ایہہ وی نیں، ترے ہور نیں، اک جناب نال وی۔ چلو ویچ ای چھڈیے۔ ویچن لئی بھاجی لیاندے نیں، کیہڑا جی؟ چار نا، چار۔ چار ساڈے کول وچھے نیں۔ کٹا وی اے۔ اک کٹا۔ چیک کر لو، جیہڑا تہانوں صحیح لگدا نا، اوہ لو۔ ہاں جی، پتہ لگا سی کہ چلو۔ جانور لے کے آئے جے۔ چلو آؤ بھاجی ویکھیے۔ آؤ بھائی۔ جی صاحب، آؤ وچھے وہائیے، گاہک آئے نیں۔ ایہہ کٹا باجی۔ ایہہ کٹا ویکھ لو۔ اچھا۔ بھائی، انج تے نئیں ماری دا جانوراں نوں۔ چل ٹھا، اک منٹ کھلو یار۔ اک منٹ یار، اک منٹ، ایہہ بی بی چوکھیاں گلاں کردی۔ ٹھا ہاں بھلا۔ چل بھاجی اٹھ۔ میں لگدا آرام کرن دیا۔ ہیلو۔ ہاں، اوہنوں اپنے بھرا نوں وی سمجھا۔ بھرا میرے نوں صحیح طریقہ اے۔ ایہہ کٹا ویکھ لو جی۔ ماشاءاللہ، کٹا تے سوہنا اے۔ ایہہ ویچن واسطے رکھیا اے؟ ویچنا نئیں، ہن شوق اسی لانا سی۔ بھائی، بندے آپ وی قربانی کرن واسطے رکھے ہوندے نیں کئیاں نے۔ سویر دا پہلا گاہک آیا، اوہناں نوں پتہ ای نئیں سودا لینا۔ ہاں۔ ایہہ ویکھو، کیا جی؟ ایہہ وی ویچنی اے؟ نئیں، او ایدھر آؤ، ایہہ گھر واسطے وے۔ وچھے ویکھو تسی۔ ایہہ جے، کیا جی؟ اچھا۔ ٹھیک اے، ایہہ کالو اے، ساڈا بڑا پسند دا وچھا۔ ایہہ ویکھو۔ ٹکراں ٹکراں تے نئیں ماردے؟ جے وی بھائی تہانوں سستے دئی چھڈنے نیں۔ ایہہ ویکھو۔ کی ریٹ اے ایہناں دا؟ کیہڑا لینا جی؟ اک اوہ وی ہے جی۔ اک ایہہ ویکھو، ایہہ ساڈا ساریاں نوں تگڑا والا وچھا جیہڑا جی، ایہہ گھر دا۔ بچے گھر دے جے ساڈے، آہ ویکھو۔ ویکھو۔ جیہڑا دو نئے نتھ وی پائی اے، مہر وی پائی اے۔ وچھے تے سوہنے نیں، ایہناں نوں ہار کیوں نئیں پائے تسی؟ ایہہ جیہڑے عید تے پائی دے نیں۔ آ کے پانے نیں کہ ہاں، آ کے پانے نیں۔ لینے نیں اوہناں شوق نال پانے نیں کہ اسی ہار کتھوں پا۔ ویکھو نا، مہار نال خوبصورتی جانور دی بن جاندی اے۔ لوکاں نے اینے اینے پائے ہوندے نیں۔ اوہدے واسطے اپنا جیہڑا اے نا۔ اوہ ویکھو، آہندا پیسے دین توں بغیر ہتھ لاؤ۔ اچھا۔ نظر نئیں آ رہیا، سیک لاندے آ۔ اوہدے مالکاں نوں وی ویکھ کے نظر آندے آ، کڈے کو سڑے بیٹھے نیں۔ تاں ای ہن تک کوئی وکیا نئیں اے۔ تے کی ایہدا مل جے، کی اپنا ڈیمانڈ ہیگی اے؟ کیہڑا تہانوں؟ آہ والا صحیح اے نا، صحیح۔ ہاں جی۔ ایہدا 3 لکھ تے 20 ہزار روپیہ جی۔ 3 لکھ تے 20 ہزار۔ بھاجی، اسی وچھا لین آئے آں، اونٹھ نئیں لین آئے۔ دوویں تے بہت جانور اے۔ دند چیک کراؤ سانوں ایہدے۔ کراؤ چیک دند۔ میں وڈی توں ڈینٹسٹ کوں کہیا۔ ایہہ لو۔ ہاں، میں فل کہانی۔ ایہہ لو، ایہہ لو دند۔ ٹھیک اے، ٹھیک اے۔ ویکھ لو۔ ایہہ لو۔ ویکھ لو۔ ہاں جی، ویکھ لئے نیں۔ دوندا اے۔ ہاں جی۔ دوندا اے۔ تے لگدا تساں ویچنے کوئی نئیں، تے اینا مل منگ چھڈیا جے۔ تسی اپنے حساب نال دسو نا جی، وی کرنی نیں۔ اسی بھاجی اونٹھ نئیں لین آئے، وچھا لین آئے آں، اوہدا ریٹ دسو کوئی صحیح صحیح جیہا۔ وچھے دا باجی دسیا اج 3 لکھ 20 ہزار روپیہ جی۔ سوہنا تے ویکھو نا کڈا۔ 6 من دا وچھا، اک رنگ اے۔ سوہنا ایہناں توں جنا کو اوہنے ہونا، اونا کو ای سوہنا اے ماشاءاللہ، قربانی دا جانور اے فیر۔ لیاواں اوہناں نوں وی وکھا لئیے، فیر ایہناں دی صلاح۔ ایہناں کول لینا، تہاڈے والا وچھا فیر اوہ ہے جی۔ بھاجی، تسی ساڈے نال ریٹ کرو نے۔ ایہہ بھئی وچھے ایہناں پتا نئیں لینا کہ لینا۔ ہاں جی۔ پانی پیاؤ جا کے ایہناں نوں۔ چلو میں نئیں نئیں، پانی تاں اسی پی کے آئے آں، پانی دی لوڑ ای نئیں اے۔ نئیں نئیں، بچیاں نوں کہہ رہیا پانی پیاؤ۔ اچھا۔ تہاڈے چاچے آ نا پانی پین والے، لڑن دا اوہ۔ چلو، ایہہ نا ریٹ کرو ایہدا، بھاجی تسی مینوں سیانے جاپدے او، اراں آؤ بھاجی۔ ہیلو۔ ٹر گئے۔ مانگٹ صاحب نال گل کرو، چھڈو۔ ہاں جی۔ چلو۔ ہاں۔ مانگٹ صاحب نال گل کر لینے آں جی۔ مانگٹ صاحب نال کر لو، کی ریٹ ایہدا؟ ہاں جی، 2 لکھ روپیہ ایہدا جائز اے۔ لو، فیر تسی، میں تہانوں کہیا سی تسی نال ریٹ میں آپ کر لینے۔ 1.5 لکھ بڑا سی۔ 2 لکھ دا ہے۔ ایہہ 2 لکھ دا ہے تے فیر تے لے جاؤ۔ ایہہ تے اسی شہر نئیں لے گئے نئیں جناب، ایہنے 3 توں اتے دا وکنا سی۔ 3 لکھ 20 ہزار روپے شہر نئیں لے کے گئے۔ نئیں نئیں بھاجی، سانوں نئیں۔ تسی تے بھائی آہندے سو میرے جانن والے نیں، بڑی رعایت کر کے دین گے۔ جانن والے نیں باجی، پانی پیو نا ذرا، ایہناں نال کر لینے آں۔ جانن والے نیں تاں ای تے اوہناں کول 50 ہزار ودھ دسنا اے نا۔ او نئیں نئیں۔ ہاں جی۔ بس تہانوں یقین ہو، ریٹ بالکل مناسب دسیا۔ اینے دے وچ اے۔ تہاڈے دا وچھا اے۔ وچھا تے واقعی ہیگا، مگر ایہہ کھیرا اے، دوندا نئیں ہیگا۔ تے فیر جیہڑے بھائی تسی ایہہ کنیاں گلاں بھا تینوں پتا نیں تے ایہہ نئیں پتا اوہدی قیمت کنی اے۔ ایہہ لے، ایہہ لے۔ اک مزدور دی دیہاڑی وی نئیں۔ ایہہ لے، لکھ دا لے جاؤ۔ ایہہ لکھ دا لے جاؤ۔ اسی قربانی کرنی اے بھاجی۔ ہاں جی۔ گھر رکھن واسطے تے نئیں لے کے چلے، بالاں نوں کھیڈن واسطے۔ جیہڑے تسی باجی پیسے پیسے سانوں ملو، ایہی تہاڈا بندا۔ ہیں؟ شام پے رہی اے، ٹائم ضائع نہ کرو۔ منڈی لے جاؤ، اوہ بندے ہین لوک۔ ہلے بھائی، تسی تے آہندے میرے جانن والے نیں۔ کوئی نئیں، اج جیہڑا نا اس طرح جو کٹے دا کی کرنا؟ آؤ۔ ہاں جی۔ کٹا تہانوں آ رہیا۔ پیسے تے تسی کٹے دے منگن ڈئے، دیندے وچھا جے۔ نئیں نئیں، کٹا تے کٹا اے، تہاڈی پہنچ توں باہر اے، فیر جے سانوں تسی ریٹ تے کر دیو نا۔ ہاں جی۔ کٹا مہنگا اے۔ دیکھو ذرا ادھر۔ کٹا 7 من دا، 100 سیل کٹا۔ ہیلو۔ اوہ تہانوں اکھاں وکھاندا پیا۔ نئیں نئیں۔ نئیں، اکھاں کتھے وکھاندا پیا؟ تسی گاہکاں نوں اکھاں وکھائی جاندے او۔ ویکھو۔ چلو، ایہہ تسی لؤ گے تاں تہانوں 3.5 لکھ دے داں گے۔ اے لو بھائی، 3.5 لکھ دا۔ ہاں جی۔ آ چوکھا سیانا ای تسی نال رکھیا اپنے۔ اوہناں منگ لینے آ، کیہڑا دے چھڈنے نیں۔ ایہہ وی ایہناں دا وی جائز ریٹ جی، ایہناں دا کر لو۔ ٹھیک اے۔ 2.5 لکھ دا جی۔ لگے ہوئے نیں ہن۔ ایہہ لال جیہڑا اے۔ ایہہ دیو کوئی لکھ دا جیہڑا دا دینا تساں۔ ایہہ 2.5 لکھ دا جی۔ اے لو۔ لکھ دا تے بی بی لے لینی ہوندا ہن۔ مینوں لگدا تسی 3 لکھ والی صرف پٹی پڑی۔ ایہہ جیہڑا جی۔ لکھ دا لینا نئیں ہوندا۔ ایہہ والا۔ ایہہ ویکھو ہاں باجی، ایہہ جانور ویکھو ادھر آؤ۔ ہاں تے فیر یار وکھا ایہناں نوں۔ ایہہ 2 لکھ 40 دا۔ ایہہ وی مینوں لگدا سویر دے ساڈے طرح ذلیل ہوندے پھردے نیں، دتا ایہناں نوں وی کوئی نئیں ایہناں نوں۔ بھائی، کی ناں تہاڈا؟ آصف۔ آصف بھائی، تسی جا کے پانی پیو اوتھے بہہ کے، سانوں ایہناں نوں وکھا لین دیو۔ وکھاؤ جا کے، لے لو ایہناں، وکھاؤ۔ ایہناں وکھاؤ جی بچہ۔ اے لو بھائی، ایہہ گلاس پھڑ لو تہاڈا، بڑی مہربانی۔ یار، جدوں تینوں کہہ رہیا دوندا، تینوں اثر نئیں ہوندا۔ توں ماما وکھرا، ڈینٹسٹ آ گیا ادھر۔ شرطی۔ کی دند کی کھول کھول ویکھنے آ؟ ڈرانے اوہنوں۔ شرطیہ دوندا بھائی۔ دوندا آکھیا جی اوئے۔ ایہہ شرطیہ دوندا۔ پیسے دینے نیں، کوئی شرط ہیلو، بھائی، آکھو ایہناں نوں، اسی لین واسطے پہلے آ کے کھلوتے آں۔ ایہہ چنگے وپاری نیں، مینوں لگدا پہلی واری تہاں نا شروع کیتا ہیگا۔ اسی پہلے لین واسطے آئے آں۔ 50 وچھے۔ شام پے رہی اے۔ 50 وچھے ویچ بیٹھے، سانوں ہجے نویں وپاری۔ ساڈا ڈیرے داری اے۔ بھئی، تسی تے لڑی جاندے او ساڈے نال۔ ڈیرے داری اے بھائی۔ تسی دیکھو، ایہہ ای فیر کر لئیے۔ آہو، ایہہ کر لو جی، کر لین 1 لکھ 10 دا۔ ایہہ کی گل، قسطاں تے وی دے چھڈدے جے۔ چلو۔ ہاں، دے دیو، آؤ۔ قسطاں تے قربانی ہوندی اے؟ ایہہ ٹھیک رہے۔ تہاڈا کم تے قسطاں دا ای اے۔ ادھا نکی تے کر لو، ادھا وڈی تے کر لے تسی۔ ہاں، انج کر لو۔ بھاجی، کی ریٹ شیٹ اے؟ کیہڑا بھائی؟ بھاجی، دو قسطاں کر لے، اک قسط ہن لے لے، اک اگلی عید تے لے لیا جے۔ 40 ہزار بھائی۔ تے اوہ پرلے دا؟ پرلے 3 لکھ 20 ہزار روپیہ۔ ایہدا۔ ایہہ جے ایتھے نا۔ 2 لکھ 40 ہزار بھائی، تسی اس توں تھلے نئیں جا سکدے۔ ہاں جی۔ چار نہ کھڑے۔ چار نہ پا۔ جی، جی۔ سانوں 2 سال دی محنت ساڈی، 3 سال دی۔ نہیں، بچہ چنگا۔ پیسے وی کیہڑا ایڈے سوکھے سوکھے کمائے جاندے نیں، اوہ وی۔ ایہناں نال بھا جانا ریٹ۔ ہاں جی بھائی۔ میں بھائی بندہ اپنا بلا۔ ہاں جی بھائی جی، کیہڑا لینا تساں؟ اوہ انج بندے بلاندے آ جیویں اوہناں لڑائی کرنی اے۔ ہاں بھائی۔ قربانی خریدنی اے، توں آ بھائی خرید کے تے جا۔ بندے بلا لو، کیہڑا جے؟ بھائی، ایہہ تے لڑائی ہون لگی اے۔ بھائی، کیہڑا پسند کیتا جے؟ ایہہ بچہ بھائی۔ ایہدا 2,40,000 روپیہ جی۔ بھائی، لین دین۔ بھائی، ایہنوں آکھیا۔ لین دین تسیں دسو، تہاڈی سمجھ چ کیہڑی گل آندی اے؟ پچھے ہٹاؤ نے بھائی، ایہہ پچھے ہٹاؤ نے۔ ایہہ بچہ اسیں لینا اے۔ ہاں، لینا ہی آ۔ بھئی، ایہہ تے لگے دی گل اے، تسیں لے لو، جے نصیباں دی گل اے، جے بن گیا۔ چلو، جیہدے مقدراں چ۔ کنے پیسے دینے تسیں؟ اسیں 2.20 دینے آں۔ 2.20۔ 2.20 دیندے او؟ ایہہ بی بی کول لینا، اگے لکھ آندی سی ایہدا۔ ہاں باجی، تسیں کی دیندے او؟ تسیں مینوں لگدا بھاجی ویچدے۔ ہن تے ضد بازی ہو گئی اے، گاہک سامنے سامنے آ گئے نیں۔ 2.20 ایہدا پا لو۔ دیکھو نا۔ اچھا۔ ٹھیک اے۔ 2.20۔ 2.20 ایہدا پا لو، 1.90 اوہدا پا لو۔ اچھا۔ سانوں یار۔ بھائی، ایہناں دے جیب پیسے ہے ہی نہیں۔ اوہ نہیں ہونا، 2.5 لکھ دا وچھا اے۔ بھاجی، گل ایہہ وے کہ اسیں 2.40 لگا ریٹ تہانوں دسیا اے، منگدے نہیں، جیہڑا لگا جے اوہ جے، 1 روپیہ گھٹ نہیں ہونا اے۔ ایہہ تے بندہ ساڈا ویڈیو بنان دے چاواں چ پٹھے نہیں پائے، ماڑا رہ گیا ساڈا۔ ہاں۔ ویکھو باقیاں دے۔ ایہہ تے تہاڈا حال اے، تسیں انج دے تسیں لوک او۔ چلو بھائی، فیر جتھے تہاڈے مقدراں چ جتھوں ہوئے گا، فیر اوتھوں لبھ جائے گا۔ اچھا۔ چلو بھائی۔ ہاں جی، فیر کرو فائنل۔ جی باجی، کرو فائنل۔ کر لو تسیں بھائی۔ تہاڈا مک جانا میرے حساب وچ نا۔ اسیں دو ویہاں دے وچ۔ یار، تھوڑا اسیں 3 لکھ دینے آں، اسیں لینا۔ اگے گل کرو ہن۔ اے بھائی، دے دیو 3 لکھ چ۔ چلو، تہانوں وارے۔ ٹھیک ہو گیا۔ ڈن ہو گیا تہاڈا۔ ایہہ ڈن ہو گیا۔ تسیں لے لو۔ ایہہ تہاڈا ڈن ہو گیا۔ جو جی کوئی صحیح۔ ایدھر آؤ بھاجی، تسیں جایا جے نا، ایہہ ویکھ لو بھاجی، ایہہ ویکھو۔ آؤ جی، ایدھر آؤ جی، آؤ۔ بھائی، اصل ویسے 3 لکھ دا تے اوہ سوہنا جانور اے۔ دین دے۔ ہاں جی۔ میں تہانوں کی کہیا؟ ایہہ سوہنا جانور۔ ہلے بھاجی، اسیں 3 لکھ ایہدا آکھیا۔ ایہدا آکھیا 3 لکھ۔ دوندا باجی، شرطیہ دوندا اے، ایہہ ویکھو۔ ایہہ تسیں سانوں 3 لکھ ہی آکھیا سی۔ شرطیہ دوندا اے، شرطیہ۔ اوہ فائنل اے بھاجی تہاڈا، باجی تہاڈا فائنل اے اوہ۔ اوہ مکر کے نے 3 لکھ دا دینے آ جی۔ اوہ 3 لکھ ایہدا دیندے نیں، اوہدا نہیں نا۔ او بھائی، تسیں ساڈے نال ایتھے آ کے کی کردے پئے او بھائی؟ بھاجی، اسیں جیہڑے پاسے جانا، اسیں کہیا کہ 3.20 منگدے ہن، 3 لکھ دا ہی ایہناں نوں جیہڑا اے نا، صحیح۔ او فیر تسیں ایہہ بچہ ویکھو۔ ایہہ صحیح اے تہاڈا، 2.30 تسیں لے جاؤ تسیں۔ ایہہ جیہڑا اے۔ ایہدا اینڈ کی دیندے او؟ ایہدا 2.3، 2.30 تہانوں دے داں گے۔ تے 2.30 دینے نا، تو سائی بیانہ دے جائیے۔ آہو، دے جاندے نیں۔ چلو جی، ایہہ فیر ایہہ کالو جیہڑا نا 2.30 the final ہو گیا۔ ٹھیک اے جی، اللہ دی ذات تہانوں نصیب کرے۔ ایہہ پھڑو پیسے جی۔ ایہہ پھڑ لو۔ ایہہ سائی اے۔ بھاجی، 2 لکھ 30 ہزار کوئی ہزار روپیہ سائی اے۔ ایہہ تے ہن ایہہ تہانوں دتے، چلو جیہڑی رات تہاڈے کول آئے وے نا، کوئی فالتو اوپر پایا جی۔ چلو ٹھیک اے، کھڑو گے کدوں، شام نوں؟ آہو، شام نوں فیر۔ چلو ٹھیک ہو گیا۔ تہاڈے کول بھائی امانت۔ شام دا۔ اچھا بھاجی، جیہڑا نا ماشاءاللہ ٹھیک لبھ گیا وارے دا۔ آہو، لبھ تے گیا، لیکن 10,000 مہنگا ہی فیر وی لبھ لیا۔ تے اینا کو تے گڈی آن جان دا پٹرول لگ جانا سی، نال کرایہ پے جانا سی۔ میں تہانوں پہچان لیا اے۔ اچھا بھاجی، کی؟ تسیں اوہ نہیں ٹک ٹاک جیہڑے ٹریکٹر چلاندے او؟ ہاں جی۔ فیر تے میں اپنی بھین نوں جیہڑا سازو سامان وی دیاں گا، جیہڑا نا آہدا بھائی۔ رہن دے۔ مہربانی۔ ٹک ٹاک اپنے تے بندی نے۔ لا کے دئیے بچے نوں۔ بھاجی، نہیں، نہیں، رہن دے، رہن دے۔ نال بندہ کیہڑا؟ رہن دے، رہن دے۔ ایویں لا کے دیو۔ یار کی یاد کرن گے۔ ہاں، لے کے دے اینوں ٹک ٹاک۔ ہاں جی۔ صحیح اے۔ یار، یار۔ نہیں یار، نہیں، اوئے، ذرا او یار، تے آپ رکھنا گھر، اوہنوں پاواں ہی کی۔ لا کے رکھے ہن، ویکھ لو۔ پا کے۔ چلو، پا دے ٹنی یار، توں رکھ یار۔ ایہہ وی دے دیو بھاجی، ایہدا کی کرنا؟ ایہہ وی لے لیا جے بھاجی۔ یار، گل ہی کرن دو، رہن دیو نا پراں۔ ایویں ایہناں دے پیسے لائی جاندے۔ ٹھیک اے۔ ماشاءاللہ، ہن بچہ سوہنا لگے گا۔ بھاجی نا، ایہہ ویکھو انج پائی دا اے۔ تسیں مینوں لگدا نویں نویں وپاری او۔ نہیں بھاجی۔ او پرانے آ بھائی ڈنگر۔ نالے ایہناں نوں دیو ایہہ چھڑکو جیہا پا کے تے نالے ایہناں نوں کوئی گلاں سناؤ۔ ایہہ سمجھ آئی نہیں اے۔ 1.5 گھنٹہ تساں لا چھڑیا جاندیاں۔ بھاجی، فیر جانور اے لو۔ بھائی، ایہنے پہلے سارے گہنے گُہنے پا کے رکھنے چاہیدے نیں۔ لو وی، اسیں جیہڑا نا وچھا لین واسطے آئے سی تے اوہ قربانی دے جانور لین آئے سی، قربانی دے جانور اسیں لے لیا، ماشاءاللہ بڑا سوہنا سانوں قربانی دا جانور مل گیا۔ تے تہانوں میں 1000 روپیہ لے لینا ایہناں توں، پہلے پچھ لو، نہیں تے اپنا وچھا پھڑن تے جان، گرمی بڑی اے۔ چلو بھائی، لے لیا جی، لے لیا، دے دیاں گے۔ تہانوں ساڈی ویڈیو کیسی لگی، تسیں لازمی کمنٹ کر کے دسنا۔ اک ودھیا جیہی ویڈیو لے کے فیر تہاڈے سامنے تے حاضر ہوواں گے۔ سانوں دیو اجازت، رب راکھا۔ میں بند کر۔